بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ طوفانی بارشاں، سیلاب اور سڑکاں دی بندش دی وجہ تے پھلاں دے باغات کو بھی شدید نقصان پہنچا ہے، جدھر جانی نقصان ہویا اور ادھر فصلوں کو بھی بہت زیادہ نقصان پہنچا ہے۔ ایک اندازے دے مطابق وادی کشمیر وچ باغبانی دے شعبے کو 5.6 کروڑ روپے دا نقصان ہویا ہے۔ محکمہ باغبانی دے ایک سینئر افسر سناخیا کہ باغات سخت متاثر ہوئے ہیں۔ دراصل اعداد و شمار دا اندازہ لانا بہت مشکل ہے۔ سیب اور دوئے پھلاں تھے لدے سینکڑا ٹرک کئی دنوں تک سری نگر جموں شاہراہ دے اتے پھسے رہن اور ہن او پھلاں سمیت سری نگر واپس آ گئے۔ کشمیر ویلی فروٹ گراؤزر اینڈ ڈیلرز دے یونین چیئرمین بشیر احمد بشیر دا آخنا ہے کہ کاشتکاراں کو سینکڑا کروڑ روپے دا نقصان دا سامنا کرنا پیا اور او سخت مشکلات تھے دو چار ہیں۔ انہاں سناخیا کہ گزشتہ کئی سالاں تھے فصلاں دی انشورنس دا وہ مطالبہ کر رہے ہیں کیونکہ باغباناں دے واسطے ایسی کوئی بھی اسکیم موجود نہیں ہے اور بھارت دی لاپرواہی دی وجہ دے جموں کشمیر دے اندر میوہ باغات کو بہت زیادہ نقصان ہوتا ہے۔ باغباناں دا آخنا ہے کہ انشورنس کے بغیر انہاں دی مشکلات دا کسی بھی صورت وچ خاتمہ نہیں ہو سکتا۔ سوپور دے رہائشی ایک باغبان سناخیا کہ سالہ باری یا وقت پہلاں دی برف باری دی وجہ تے انہاں دے پورے سیزن دی کمائی تباہ ہو کے رہ جاندی ہے اور جد تک انشورنس دا کوئی مناسب طریقہ کار نہیں ہوندا کاشتکار بدستور موسم اور سری نگر جموں شاہراہ دے حالات تے رحم و کرم دے اتے رہسن اور اس دی وجہ دے ان نقصان وچ مزید واਧਾ ہو سی۔